نحمده نصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من عمل الصالحا من ذكر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة صدق الله العظيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين مرن والے صدا او رہن زندہ زندہ جنہ دی جگ تے یاد ہوے ود اگے تو ہوندا اے نا پیدا پیچھے جنہ دی نیک اولاد ہوے کرو سخاوت تے پڑھ کے قرآن بخشو جان والے دی انج امداد ہوے جان والے دی انج امداد ہوے او دی خوش نصیبی دی حد ہو گئی جیدے ختم تے صابرہ محفل میلاد ہوے جس باغ دا مالی ٹر جاوے جس باغ دا مالی ٹر جاوے اون ویک ویک گلستان روندا کھڑے پھل جو بوٹیوں ٹوٹ جاوے اون ویک ویک نگہبان روندا جس گھر دا فرد کوئی ٹر جاوے تعلق والا اونوں انسان روندا پر بعض ہستیاں ہیں دنیا تے صابرا جے ٹر جاون تے سارا جہان روندا حمد و صلات تو بعد انتہائی واجب الاحترام علماء کرام مشائخ عظام اور محترم المقام سامعین و حاضرین اج اسی خراج تحسین پیش کرنے واسطے مجاہد ملت اسلامیہ مخدوم العلماء والمشائخ حضرت علامہ مولانا ابو سعید محمد حنیف چشتی صاحب رحمت اللہ علیہ آپ دی بارگاہ دے اندر محبتاں تے عقیدتاں دے خراج پیش کرنے واسطے اسی حاضر ہاں میرے تو پہلے ماشاءاللہ بڑا خوبصورت خطاب ہویا صرف حاضری مقصود ہے کہ قبلہ علامہ مولانا محمد حنیف چشتی صاحب رحمت اللہ علیہ نے ساری زندگی قرآن نال پیار کیتا ہے اور قبلہ مجاہد ملت اسلامیہ نے ساری زندگی صاحب قرآن نال محبت کیتی ہے اور عشق رسول دا درس دیتا ہے غلامی رسول دا درس دیتا ہے آج دیکھو جنہاں نے دنیا تے قرآن نال پیار کیتا ہے جنہاں نے قرآن نال محبت کیتی ہے آج اونا دی قبر قرآن نال آباد ہے الحمدللہ جتھے دن راتی اللہ دا قرآن پڑھیا جا رہا ہے اور اساں دیکھے ہے اسی جدو بھی حاضر ہوئے قبلہ حضرت صاحب نو اساں مدرسے دے اندر ہی دیکھے ہے الحمدللہ طلبان الپیار جناب جی مدرسین المحبت اور عشق رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دا جناب جی پیغام محبت رسول دا درس دے رہے نے اور دیکھو الحمدللہ اے جامعہ چشتیہ رضویہ ضیاء القرآن اور انو الحمدللہ اے دی تعمیر اس تو علاوہ کئی مدرسے جنہ دی تعمیر و ترقی قبلہ حضرت صاحب نے کی تھی اور جنہ نے کوٹھیاں نہیں بنائیاں کاراں نہیں بنائیاں جائیدادہ نہیں بنائیاں جنہ نے مدرسے بنائے اور جنہ نے اپنی اولاد نو قرآن دا حافظ قرآن دا قاری تے دین دا عالم بنایا ہے عزیزان گرامی چونکہ لمحہ چوڑا بیان نہیں
صرف حاضری مقصود ہے، عشق رسول دا جام پلایا ہے قبلہ حضرت صاحب نے، اور اے دیکھو مدرسے دے ترو دیوار الحمدللہ تسی زیارت کر رہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، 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 نعرہ رسالت،